کہ تعلیم قرآن عام ہو جائے، یہی ہے آرزو کہ تعلیم قرآن عام ہو جائے، ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے، ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے، ذکر خدا کرے ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زباں خدا نہ کرے۔ بارگاہ ہدیہ انعت واسطے عظیم ثنا خان مصطفیٰ بلبل مدینہ برادر مکرم جناب قاری محمد اکرام قادری صاحب، آپ سے میں منتبس ہوں کہ آپ بیک پر تشریف لائیں، اللہ اور اس کے رسول کا ذکر سنا کے ہمارے دلوں کو منور فرمائے۔ مہمان ثنا خان محبت سے آپ نے ان کو سماعت فرمانا ہے۔ نعرہ تکبیر، محبت نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی۔ اللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمتا للعالمین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ با آواز بلند آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ ہدیہ درود و سلام عرض کرو تے میں اپنی حاضری پیش کراں کہ پڑھ بسم اللہ رب اکبر دی، پڑھ بسم اللہ رب اکبر دی، کر صفت ثنا بیانے، پڑھ بسم اللہ رب اکبر دی، کر صفت ثنا بیانے، روٹی دے دے آلہ ادنا کو او خود خالق رحمانے، تے اون دے شکر ادا نہ کر سکدے، اون دی قدرت دے فیضانے، ساکو امت بنائے سی عربی دی، اون دی ذات دے لکھ احسانے، ساکو امت بنائے سی عربی دی، اون دی ذات دے لکھ احسانے، گزری زندگی تباہ کرینے، گزری زندگی تباہ کرینے، عمال نامہ سیاہ کرینے، اساں تو یارو گناہ بھی تھک گئے، اساں نہیں تھکے گناہ تکینے، اساں نہیں تھکے گناہ کرینے۔ حضور علیہ السلام دی بارگاہ دی وچ ہدیہ درود و سلام عرض کرو تے میں اپنی حاضری پیش کروں۔ آج خوشی پاک محمد دی تے ایک آدن پاک ملا دے، ہر سال میلاد منایا کر، ہر وار سوار میلاد اے میلاد 1,24,000 منے تے منایا آپ غفار گلشاد جتھا میلاد ہوئے او سمجھے گھر آباد۔ اے محفل پاک میلاد دی ہے، اے محفل پاک میلاد دی ہے، جلو میل سہامت میل تھی وے، آگو سبحان اللہ۔ ایک بے کو یار مبارک دو، کھل کھل الووں مت میل تھی وے، آگو سبحان اللہ۔ اندے نام دی تسبیح ورد بنو، رل سہرے گو مت میل تھی وے،
رل جشن منو مت میل تھی وے اے میل شمیم ہے خوشیاں دا میلاد منو مت میل تھی وے سج چن دیا لاٹا ایک پاسے تے کوہ تور دجلوا ایک پاسے کوہ تور دجلوا ایک پاسے تے ڈنین دا بھال ایک پاسے یعقوب دا یوسف ایک پاسے تے تیرا زلف کھڑام ایک پاسے بھئی دنیا سارے ایک پاسے محبوب خدا دا ایک پاسے آگو سبحان اللہ زمانے تو گے سوگڑا لال میں اگر سمجھ آوے تو سبحان اللہ ضرور اکسو زمانے تو گے سوگڑا لال میں زمانے تو گے سوگڑا لال میں سنو سکیو ڈال جو پال میں سنو سکیو بدال جبال چیمی جدیک چو ستارے بند رہن جدیک چو ستارے بند رہن جندے چن تو وے سوڑن وال چیمی سنو سکیو ودال جو پال چیمی سنو سکیو ودال جو پال چیمی جندے دیکھ کشک دے کل نبی غم جندے دیکھ کشک دے کل نبی غم نبیاں تو بھی اے اجحال چیمی سنو سکیو ودال جو پال لجپال دشا تو کیا پوچھ دی تجد پیر چمن حیوان سید سر تاج ہے رحمت دا کل نبیان دا سلطان سیدہ یدب یدیب کریں دیکھیں تے کیا یدب کرے شیطان اندر انسان آدر کون کرے جندہ زہرا پاک قرآن زمان سرکار دے صدقے سکی پاتنی جھاٹی لنگی دن شام سویر چنگا جنہ ٹھر کے سائیں دانا چاہے اوہ لوگ لگے بہن ڈھیر چنگے دلیا دے چمی نالین نبی دی میڈا موہ میلا اندے پہ
رنگے آگو سبحان اللہ کائنات دیاری شد شاہیں تو تیرے شہر دے منگتے ڈھیر چنگے زمانے تو وے سوہنا لال چے میں سڑو سکیو بدال جو پال چے زمانہ تو تا خوشیاں پہ منے دا آگو سبحان اللہ زمانہ تو تا خوشیاں پہ منے دا زمانے دا جو اے غم ٹال چے میں زمانے دا جو اے غم ٹال چے میں سنو سکیو بدال جو پال چیمی جدا جھولا ملائک آجھلے دن آگو سبحان اللہ جدا جھولا ملائک آجھلے دن ایڈا سوڑا او ساحل بال چے میں سنو سکیو لج پال چے میں سنو سکیو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت آخر دے ہوتے ہیں مولا علی دیمان کے بعد دے اجازت درود پاک حضور علیہ السلام دے ذات اے بڑا لجپال یعنی اے بڑا لجپال علی اے ڈاڈا لجپال علی اے بڑا لجپال علی اے ڈاڈا لجپال علی لگیاں نبھا جان دے جیند کولو تو سڑ دے جیند کولو تو سڑ دے او جنت دے راہ جان دے بڑا لجپال علی اے سونا میرا مولا علی نواب دا نوابے علی سونا میرا مولا علی نواب دا نوابے علی او اپنے در دے بندیانو اپنے در دے بندیانو کلندر بڑا جان دے بڑا لجپال علی گداگر علی تو روٹی مگی گداگر علی تو روٹی علی سے آکھیا جو یار دے دو غلام آکھیا ہے روٹی بورچ سے آکھیا بوری اتار دے دو غلام آکھیا ہے بوری اٹھتے سے آکھیا اٹھ دے مغار دے دو غلام آکھیا ہے نٹھ کتارچ سیا کیا اٹھ دی قطار دے دیو اے بڑا لجپال علی اے سونا میرا پیر علی نبی دا وزیر علی اے سونا میرا پیر علی نبی دا وزیر علی اے حسن حسین تے غازی تے اے حسن حسین تے غازی تے اے حکم چلا جان دے بڑا لجپال